کہندے نیں جی، کر بھلا تے ہو بھلا۔ السلام علیکم، میں ہاں محمد نعیم، تسی دیکھ رہے میرا یوٹیوب اپنا پنجابی چینل، میرے چینل تے خوش آمدید۔ میری ایہہ مطلب کہاوت کہن دا مطلب اس توں سی کہ اج مینوں صبح صبح میرے ہمسایہ دوست، اوہناں دی کال آ گئی کہ بئی نا، میری کزن اے تے اوہ ایمرجنسی دے وچ داخل نیں، یعنی کہ اوہناں دی طبیعت بہت سیریس اے تے ڈاکٹراں نے او پازیٹو بلڈ دا، یعنی کہ کہیا خون دا دو بوتلاں واسطے۔ تے میرا گروپ ملدا سی، مینوں اوہناں نے کہیا کہ بئی یار، اگر تیرا گروپ کیہڑا، پہلے اوہناں پچھیا، فیر اوہناں کہیا بئی یار، اگر دینا چاہویں تے۔ تے میں اس طرح ہی یونیفارم دے وچ ہی سدھا ہسپتال دی طرف پہنچ رہیا۔ تے گل کرن دا مقصد ایہہ اے کہ بئی بھلائی کرنی چاہیدی اے۔ دیکھو، اگر ساڈا خون دین نال اگر کسے بندے the blood match کر رہیا اے، اگر کسے دی زندگی بچ جاوے تے کتنا بڑا اجر اے۔ ہو سکدا اے کہ شاید ذریعے ساڈی وی کوئی بخشش دا وسیلہ بن جاوے، اللہ دی ذات کوئی مہربانی کر دیوے۔ تے میرا خیال اے کہ بئی سانوں نکی نکیاں وی، یعنی کہ نا، چیزاں نوں دیکھدے ہوئے نا نیکی دی طرف چلنا چاہیدا۔ ہاں جی، میں ہن اس ٹائم پہنچ چکیا are Y کے ہاسپٹل۔ رابطہ کرنے آں، دیکھدے آں، کیونکہ میرا بلڈ گروپ رل رہیا سی اوہناں دے نال، جیہڑا اوہناں نوں چاہیدا سی۔ دو بوتلاں اوہناں نوں چاہیدیاں تے لیکن میں کہیا چلو اک بوتل میں دے دینا۔ کال کرنے آں اوہناں نوں، پتہ کرن لگدا فیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھا جی، آ گئے او؟ ہاں جی، ہاں جی۔ میں باہر کھڑا مین تے۔ مین تے آ گیا؟ ہاں جی، باہر یعنی کہ ہسپتال دے اندر کھڑا۔ ہاں جی۔ چلو ٹھیک۔ آ جاؤ، اسیں سٹینڈ والے پاسے سائیکل تے کھڑے آں یا باٹی کول ہی آ جائیے؟ میں ایتھے اندر کھڑا، مطلب یعنی کہ نا جتھے گڈیاں وغیرہ کھڑیاں ہوندیاں۔ تے سیمپل وغیرہ دتا، ٹیسٹ وغیرہ آ گئے۔ ہن اوہناں کہیا جی بلڈ بینک، مطلب بوتل لے کے آؤ تے ہن بوتل دے کے خون دی تے فیر واپسی گھر نوں روانہ ہونے، جا کے ریسٹ وی کرنی اے، رات دی ڈیوٹی وی کیتی ہوئی۔ تے بس ایہہ اے کہ بئی میری آن دی کاوش ایہی اے کہ بئی چلو اللہ پاک اس مریض نوں صحت دیوے، اللہ پاک اوہنوں تندرستی دیوے۔ کی گل اے بھائی جی، کوئی مسئلہ تاں نئیں ہیگا، کوئی پریشانی، کوئی ٹینشن؟ نئیں نئیں، کوئی پریشانی نئیں یار، ایہہ کیہڑا کوئی پہلی دفعہ، اگے یار دو دفعہ خون دتا اے، کاہدی ٹینشن اے یار؟ چلو چنگا ہویا جی۔ سناؤ، کچھ ہے آ رہی خون خان وی کہ ہوا ہی آ رہی نری؟ نئیں، خون نئیں آ رہیا، نال پانی تے نال جھگ وی آ رہی اے۔ ہاں جی گائز، فائنلی بلڈ دے کے، مطلب خون دی بوتل دے کے تے ہن جا رہے آں گھراں نوں۔ جا کے ہن میں وی ریسٹ کراں، آخر ڈیوٹی کیتی ہوئی اے۔ تے بس دعا اے، تسی وی کرو، اللہ پاک اوہناں نوں صحت دیوے، اللہ پاک خیر کرے۔ ویسے میں نا ہفتہ ڈیڑھ ہو چلیا میرا مسلسل، یعنی کہ نا بس بھج نٹھ دے وچ ہی گزر رہی اے۔ پہلے اک دو فوتگیاں ہو گئیاں، فیر وچ کئی معاملات، ریسٹ جیہڑی اے نا میری بالکل ہی بس سمجھو کہ بہت ڈسٹرب ہوئی پئی۔ لیکن ایہہ کہ بئی چلو اللہ پاک میری بخشش دا ذریعہ بنا دیوے تے میرے واسطے ایہی ذریعہ نجات بن جائے، میرے واسطے ایہی خزانہ۔ گائز، تہانوں اک چیز دکھاندا چلاں کہ ایہہ دیکھو کتنا یعنی کہ نا انتہائی گھٹیا کم اے۔ واللہ اعلم کسے نے صاف ظاہر اے جان کے سٹی ہونی اے، جانور خود تے اس طرح نئیں ہو سکدا نا۔ ایہہ ہن کسے دی مطلب مجھ مری ہوئی کوئی مسئلے دی وجہ توں تے اوہناں نے نہر دے وچ سٹ دتی اے نا۔ سارا پانی یعنی کہ گندگی یعنی کہ آلود ہو گیا۔ تے ایہی اگر جانور نوں ٹویا کڈھ کے اگر کتے پور دتا جاوے تے کوئی میرے دیکھن چ کوئی حرج تے نئیں ہے۔ پتہ نئیں ساڈی عوام نوں کدوں شعور آئے گا، اللہ پاک ہدایت دیوے ساڈی عوام نوں۔ ہن جتھے جتھے پانی گزر رہیا، جب تک ایہہ پانی دے وچ اے جانور، تے سارا پانی یعنی کہ نا گندا ہو گیا۔ پانی اج کل ویسے ہی گندے ہوئے پئے نیں جیہڑے حالات نیں، لیکن مزید اسیں نا یعنی کہ ماحول نوں خراب کر رہے آں۔ دیکھو، مینوں دیکھ کے بڑا انتہائی افسوس ہویا کہ بئی عوام ساڈی کدوں سدھرے گی۔ اس طرح چھوٹے چھوٹے کم نیں جیہڑے اسیں اگر بذات خود اک میں کم اچھا کراں تے اس طرح ہی باقی کم اچھے کرن لگ پین، تے میرا خیال اے کہ ساڈا معاشرہ ادھا اس طرح ہی ٹھیک ہو جائے گا۔ مینوں تے گائز ایہہ یعنی کہ نا عمل بالکل ہی چنگا نئیں لگا۔ کچھ لوکاں نوں دیکھیا اس طرح دے کم کردے، حرکتاں، ایتھے تک کہ باقاعدہ بلکہ گھر دا کوڑا وغیرہ جیہڑا ہوندا، اوہ وی کئی لوکاں نوں دیکھیا کہ اس طرح پانی دے وچ نا سٹ دیندے۔ تے لہٰذا مینوں تے عمل بالکل نئیں اچھا لگدا۔ تسی اس بارے اپنی رائے ضرور دیو کہ آیا کہ سانوں ایز اے اک عوام یعنی کہ ایہہ کردار چنگا لگدا، کرنا چاہیدا یا نئیں۔ تے اج دی ویڈیو دا اس دے نال ہی اختتام کرنے۔ ملدے آں فیر کسے نیکسٹ ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔